مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا اللہ سونے جڑا اچھی سبحان اللہ کہے اللہ جڑا محبت نال سبحان اللہ کہے مکے پاک مدینے پاک دا ذکر سن کے اللہ انہوں 2025 وچ لے جائے تے جڑا ہولی کویاں چھپ کر کے بائے اللہ انہوں 2023 وچ نہیں چلو 28 وچ لے جائے ان فیصلہ تو آڈے کھولے کہ کدہ دل کردہ رب 2025 چی لے جائے مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا اللہ کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا سانو زمزم پلا منو زمزم پلا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا سانو زمزم پلا منو زمزم پلا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا بننا گے حرام میں حرم نو جاوا بننا گے حرام میں حرم نو جاوا بیت اللہ دے چکر ملاوا بیت اللہ دے چکر ملاوا بننا گے حرام میں حرم نو جاوا بیت اللہ دے چکر ملاوا بیت اللہ دے چکر ملاوا کراں پاج پائی طواف پھڑا کعبے دا غلاف کراں پاج پائی طواف پھڑا کعبے دا غلاف مولا معافی عطا لکرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا سانو زمزم پلا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا حاجر وانگو چکر ملاواؤ حاجر وانگو چکر ملاواؤ کدے صفا کدے مروا جاواؤ کدے صفا کدے مروا جاواؤ حاجر وانگو چکر ملاواؤ کدے صفا کدے مروا جاوا حاجر وانگو چکر ملاوا کدے صفا کدے مروا جاوا کدے صفا کدے مروا جاوا اللہ سونا تیرا کر اے ہو جیان کوئی در اللہ سونا تیرا کر اے ہو جیان کوئی در مولا سب نو وکھا اللہ کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا سانو زمزم پلا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم پلا منو زمزم پلا تے بڑا محبت والا جملہ جی جن سینے اندر مکے پاک تے بعد مدینے پاک دا پیارے یہ جملہ سن کے تڑپ کے محبت نہ سبحان اللہ کہہ دینا پھر میں ویکھا شہر مدینہ میں اگے کو نیجے جانا اللہ تو انو ایسے سالی لے جے تڑپ جاؤ پھر میں ویکھا شہر مدینہ پھر میں ویکھا شہر مدینہ پھر میں ویکھا شہر مدینہ
جتھے لیٹ آئے نبی نگینا جتھے لیٹ آئے نبی نگینا پھر میں ویکھاں شہر مدینہ پھر میں ویکھاں شہر مدینہ جتھے لیٹ آ نبی نگینا جتھے لیٹ آ نبی نگینا ہون لکھاں سلام سونے آقا دے نام بھیجا لکھاں سلام سونے آقا دے نام بھیجا لکھاں سلام بڑا لکھاں سلام سونے آقا دے نام بھیجا لکھاں سلام بڑا لکھاں سلام بھیجا لکھاں سلام سونے آقا دے نام جیدی کوئی نشان دا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم ملا منو زمزم ملا سانو زمزم ملا مولا کرم کما بیت اللہ دکھاتے مدینہ پھرا سانو زمزم ملا منو زمزم ملا سانو زمزم ملا نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم اب آپ کے سامنے پنجابی میں اپنی لکھی ہوئی اور پڑھی ہوئی پیش کروں گا بھائی ماشاءاللہ امجد تشریف فرما ہے اسی طرح ہمارے بھائی جان کہہ رہے تھے کہ جب آپ چھوٹے ہوتے تھے نا ہم آپ کی نعتیں سنتے تھے تو ہمارا دل کر رہا ہے کہ آپ کوئی جو آج سے 15-20 سال پہلے آپ نعتیں پڑھتے تھے ان میں سے ایک دو سنا دیں تو انشاءاللہ میری یہ ذاتی بھی خواہش تھی کہ آپ کے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے اپنے پڑھے ہوئے جزاک اللہ اپنے پڑھے ہوئے اور لکھے ہوئے کلام پیش کروں ویسے آج کل ٹرینڈ عجیب چل چکا ہے نہ ہمیں اشعار پڑھتے ہوئے عقیدے کا پتہ چلتا ہے نہ اپنے مرض کا پتہ ہے اتھوں پڑھیاں انہاں دیاں نعتاں اتھوں نظمات پڑھ چھڑیاں نہ دعوت نہ منہج دا پتہ ہے نہ اسلاف دا پتہ ہے صرف پڑھ چھڑی دیاں بہرحال الحمدللہ اللہ تعالیٰ نے توفیق دیتی ہے شروع تو کوشش یہ ہے کہ جیڑی حمد پڑھی جائے نبی دی نعت پڑھی جائے نظم پڑھی جائے او دے اندر مسلک دی دعوت ہوئے کتاب و سنت دا پیغام ہوئے اور جڑا ساڑھے اسلاف دا منہج ہے او دی دعوت دیتی جائے اللہ کو دلی دعا ہے اللہ سب دی محنت قبول اور منظور فرمائے نعت میں پیش کروں گا تیار ہونے انشاءاللہ کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار انج نہیں کرنا بڑی محبت نال کہہ لینا سوکھا نبھانی بڑی اوکھی ہے میں دوبارہ جملہ پیش کرنا ایک بار میرج حال گون جائے کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار ائی دریو در کدھر نہ جاؤ چنگا یارو یہ گو بپار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار آیا پیچھوں سب نالوں پہلے جنت جائے گا پہ کے سونا سجدے چے رب نو منائے گا تے پانی ہوزے کوثر سانو ہتھیوں پلائے گا انشاءاللہ پانی ہوزے کوثر سانو ہتھیوں پلائے گا رحمت ساری دنیا دے لئی رحمت ساری دنیا دے لئی نالے بن آئو غمخار اللہم
میرے نال پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کھول کے قرآن ویکھو شان ساڈے پیر دا کھول کے قرآن ویکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جو اخیر دا تے پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا جدیاں گلہ اسیخ کر دے جدیاں گلہ اسیخ کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد پڑھئے اللہم صلی علی سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار رج کے سونا نبی رب نے بنایا رج کے سونا نبی رب نے بنایا دنیا تے آیا ایسا نہ کوئی آیا ایسا مقام ساڈے نبی نے جو پایا ایسا مقام ساڈے پیر نے جو پایا ایسا مقام ساڈے نبی نے جو پایا رومی کرنی فارس واللہ رومی کرنی فارس واللہ اوندے کرنے لئی دیدار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار شان ایسی ملی سارے رہ گئے انبیاء حیران بھیجدا سلام سونے تے خود رب رحمان تے وار دئیے سونے دے وار دئیے سونے دے قدمہ تو جیندے جان وار دئیے سونے دے قدمہ تو جیندے جان فدا صدقے واری جاندہ آ جاندہ جیڑا ایک وار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار ایدر یو در کدھر نہ جاؤ چنگا یاروں گے گو بپار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پنجابی میں دو اشعار اور آخر میں عظمت قرآن کے حوالے سے دو اشعار پیش کر کے آپ سے اجازت چاہوں گا اور یہ بھی کلام اپنا لکھا ہوا اور پڑھا ہوا آپ کی نظر کرنا چاہتا ہوں بڑی توجہ کے ساتھ بڑی محبت کے ساتھ سونے جیا سونے جیا سونے جیا
سونے جیا جگ وچ آیا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں جمیل بڑے بڑے تے حسین آئے نے لے کے اللہ کولوں سچا دین آئے نے ود ایک دوجے تو ذہین آئے نے آقا جیا سونے جیا آقا جیا مدنی جیا مکی جیا سونے جیا آقا جیا کسے مائی جایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق امین سونے لقب پایا ہے انہاں نوں وی آقا سینے نال لایا گے انہاں نوں وی آقا سینے نال لایا ہے کنہاں نوں جنہ کدے ہس کے جنہ کدے ہس کے بولایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور فلکاں اُتے بدر منیر پہنچیا فلکاں اُتے بدر منیر پہنچیا ستایا آسماناں نو جا چیر پہنچیا اینا اچا شیماں دا اے ویر پہنچیا اوتھے رب کسے نوں پہنچایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور امت لئی ہر ویلے خیرہ منگیا اے دے لئی دعاواں اٹھے پیرا منگیا فلکاں اُتے پہنچ کے بھی خیرہ منگیا امت نو وی اوتھے بھولایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق امین سونے لقب پایا ہے انہاں نوں وی آقا سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بولایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے
آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینوں جھڑکیا کدے مینوں جھڑکیا کدے مینوں جھڑکیا دبایا ہی نہیں سونے جیا سونے جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں اور اس نات دا آخری جملہ جدی سینے اندر مکے پاک مدینے پاک دا پیار ہے جدے سینے اندر رب دے قرآن دی محبت ہے یہ جملہ سن کے تڑپ کے محبت نہ سبحان اللہ کہہ دینا اور قرآن اللہ عملو خزینہ ملیا قرآن اللہ عملو خزینہ ملیا شہرہ وچوں مکہ تے مدینہ ملیا قرآن اللہ واللہ جی قرآن اللہ واللہ خزینہ ملیا شہرہ وچوں مکہ تے مدینہ ملیا شہرہ وچوں مکہ تے مدینہ ملیا فدا نبیاں چوں نبی نگینہ ملیا گھور اکھ وچ کوئی او یارا گھور اکھ وچ کوئی گھور اکھ وچ کوئی سمایا ہی نہیں سونے جیا سونے جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تو بعد اج دی یہ جڑی پروگرام ہے بزم ہے شان قرآن عظمت قرآن دے حوالے نال الحمدللہ یہ نئے اشعار نے اور الحمدللہ ادھا انداز بھی نیا ہے قرآن مجید ساڑھے واسطے کی پیغام لے کے آیا ہے اور ادھے فضائل کی نے 3-4 جملیاں جو محبت نہ سماعت فرماؤ ایک واری جی دے سینے اندر اللہ پاک دے کلام دی محبت سجاد چکے کہو سبحان اللہ حال گون جائے پتہ چلے قرآن دے پروانے بیٹھے نے محبت نہ کہو سبحان اللہ لوہن میں پڑھے لگا حافظ قرآن جڑے نے توجہ نال تے منو تواڑی سبحان اللہ تو پتہ چل جانا ہے کہ کدے سینے اندر رب دے قرآن دا پیار توجہ نال تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تو امتی نبی دائیں واہ بلے بلے تو امتی نبی دائیں واہ بلے بلے اچھی شان تیری باقی سارے تھلے اچھی شان تیری باقی سارے تھلے آؤ قرآن والو آؤ قرآن والو آؤ قرآن والو صدا کرسی اللہ آؤ قرآن والو صدا کرسی اللہ
کیتے ہوئے وعدے کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ قرآن جو جو سینے نال لا گئے قرآن جو جو سینے نال لا گئے رب دی قسم پوری دنیا تے چھا گئے رب دی قسم پوری دنیا تے چھا گئے عزتاں بلندیاں عزتاں بلندیاں عزتاں بلندیاں عطا کرسی اللہ عزتاں بلندیاں عطا کرسی اللہ کیتے ہوئے وعدے کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا معیشت ثقافت ہے قرآن دسدا انداز سیاست ہے قرآن دسدا قرآن دی سفارش تے قرآن دی سفارش تے رہا کرسی اللہ قرآن دی سفارش تے رہا کرسی اللہ کیتے ہوئے وعدے کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا اگے بڑھتا جا قرآن پڑھتا جا کاری اگے بڑھتا جا قرآن پڑھتا جا تو اے کاری سیڑھی بلندیاں دی چڑھتا جا کاری سیڑھی بلندیاں دی چڑھتا جا کاری شاہی مراتب عطا کرسی اللہ تیری نسبتاں دا حق وعدے رب دے نہ شک دی گنجائش حق وعدے رب دے نہ شک دی گنجائش جنتاں وچ سانو ملنی آلہ رہش جنتاں وچ سانو ملنی آلہ رہش اہلن و سہلن اہلن و سہلن اہلن و سہلن مرحبا کیسی اللہ اہلن و سہلن مرحبا کیسی اللہ کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے ہوئے وعدے وفا کرسی اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ